عبيد من خطاياهم إلى الرحمن ربهم عليهم حين تلقاهم سكينة. نخل مناظر دی حقیقت کے خل دے شیخ رحیم اللہ زمون ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ زمون ہر میدان گٹل دے وی خل مناظر دی حقیقت کے خل دے شیخ رحیم اللہ زمون ہر میدان گٹل وی شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ میں دا اخناف نامون دا اے شیخ رحیم اللہ میں دا احناف نامون دا نو علم لا یدکا دا گل پشاسی ندا اے علم نا یہ ڈکا دا گل پشان سینا دا وی علم نا یہ ڈکا دا گل پشان سینا دا ولی مقالد پتقلیدی سر بیلل دے شیخ رحیم اللہ زمون ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ زمون ہر میدان گٹل دے نخل مناظر دے حقیقت کے قل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے نو داد دن چراغ دی چیرڑائی ہری خوات دا یا داد دن چراغ دی چیرڑائی ہری خوات دا داد علم ونا دا پیدای ورونو ہر چاہت دا یا دا علم ونا دا پیدای ورونو ہر چاہت دا وی دا علم ونا دا پیدای ورونو ہر چاہت دا نو اے قرین سرا قربان قاری نصیرہ اے قاری نصیرہ تمام جہان منل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے قل مناظر دے حقیقت کے قل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے نو شیخ رحیم اللہ زمان قربان دخدائی پدینا یا شیخ رحیم اللہ زمان قربان دخدائی پدینا قربان ترنا قربان دے پا علم آفرینا قربان ترنا قربان دے پا علم آفرین وی قربان ترنا قربان دے پا علم آفرینا نو داد گلاب گل دیوان جاریشا داد گلاب گل دی
زکا مازړ کې ستل در شیخ رحیم الله زمون هر میدان ګټل در شیخ رحیم الله زمون هر میدان ګټل در کل مناظر دے حقیقت کے کل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے اے قرین سرا سخیستا کل استاذ نو اے قرین سرا سخیستا کل استاذ نو پاک لور کڑے دے عجیب کل انداز اے ہے پاک لور کڑے دے عجیب کل انداز نو اشعار د بندیوان اشعار د بندیوان دی زکا بیا بیا استایل دے شیخ رحیم اللہ زمون ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ زمون ہر میدان گٹل دے کل مناظر دے حقیقت کے کل دے شیخ رحیم اللہ زمون ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے نوح کل مناظر کل مناظر دے حقیقت کے کل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے شیخ رحیم اللہ زمان ہر میدان گٹل دے نظم د پارا فرمایش کړی دا نصیر احمد او جمیل لال محمد عبدالرحمن او وړوکې خنجله و आवाज وړاندې کوي جناب زینت الله فایز او عرب بندیوان